بسم اللہ الرحمن الرحیم کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون قال النبي صلى الله عليه وسلم إني لم أبعث لعانا وإنما بعثت رحمة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سید العالمین فی القونین محمد نبینا و نبی الہ العالمین محمد پڑھو صلی اللہ علیہ وسلم شب کے دے اندر کوئی کہ تسی تھک گئے ہو پر ایڈے فریش مولوی بھی کوئی نہیں ہوندے جلے تسی تھکے بیٹھے ہو مغرب تو بعد دا ٹائم لے کے عشاء 9 بجے بیان اے اللہ دی رحمت ہے دل چھوٹا نہ کرو کبو اللہ دی سارے بولو اللہ دی حضور علیہ السلام نے فرمایا کائنات دی بہترین جگہ میرا گھر مسجد تے کائنات دی بدترین جگہ بازار اسی کیڑے خوش قسمت ہو کہ تھانوں مسجد ابراہیم والیاں نے مغرب تو لے کے 9 بجا دیتے تے حالے اللہ دے گھر اندر ہو اللہ دی قسم جی میرے رب نے اگر یہ بات ادا پسند آگی میری تیری بخشش واسطے کافی ہے اور میں دعا کرنا کہ اللہ تیرا بیٹھنا قبول کرے مگر تھوڑی تھکاوٹ دا میں احساس کرنا پھر بھی میں انشاءاللہ آج سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے پاکیزہ عنوان نال اپنی بات میں معنون کراں گا تے میں کوشش کراں گا انشاءاللہ تھوڑی تھکاوٹاں دور ہو جان اللہ کرے ہو جان اللہ کرے ہو جان پکی گل ہے اچھا اچھا ہاتھ کھڑا کرو خضرہ اچھا اچھا جڑے جڑے تھک گئے نے سبحان اللہ سید العالمین فی القونین محمد اکلے شیخ مصدق صاحب نے صلی اللہ علیہ وسلم نے بھائی کو میرے نہ گل کرو پریشان نہ ہوئے ہو میرے نہ کوئی گل کرو کوئی جوڑ ملاؤ تے میں گل کرا بھائی محمد الرسول اللہ دا نام لے ایک بار پھر ایک ہاتھ اونچا کر کے ڈنگا سیدھا کرو سیدھا بالکل سیدھا اللہ تھانوں برکت دے ذرا میرا وقت نہ زیادہ کرے میں بالکل تھوڑا وقت تھوڑا جہا لینا ہے منٹا والا ہوئے گا 100 منٹ ہو جاوے 200 منٹ 300 منٹ گھنٹے والی تقریر نہیں انشاءاللہ توجہ کرو او عبد اللہ فی کل العباد منفرد ہے کاش فروغ ٹونا لو جو تھانو عربی آندی تے تڑپ جاندے ان جملے تے پوچھو مولانا دار مصدق صاحب کو لو انہاں دا ترجمہ کیا آگے ہوا عبد اللہ فی کل
منفرد كمثل الياقوت في الأحجار متفرد ألا أيها المطيعون في إطاعته يسقي الله سقيا باردا يسقي الله سقيا باردا من حوضه متبرد اللهم اجعلنا منهم قولوا آمين ألا أيها المشتاقون بالنعت النبي أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا أهلا وسهلا مرحبا قاري لديكم رحب عربی دے اندر میرے استاد محترم وکیل صحابہ رحمت اللہ علیہ دا بڑا معروف قصیدہ ادا کچھ ترجمہ بھی عرض کریے وہ آپ نبی الرحمت رحمت رحمت کیا کہنے رفعت درجت کیا کہنے عزت و عظمت کیا کہنے وہ آپ نبی الرحمت رحمت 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 کیا کہنے کندھے پہ یتیم بٹھا کر دھیمی دھیمی چال چلے کندھے پہ یتیم بٹھا کر دھیمی دھیمی چال چلے ماشاء اللہ سبحان اللہ پڑھو میرے نال کہو ماشاء اللہ سبحان اللہ سراپے رحمت کیا کہنے وہ آپ نبی الرحمت رحمت کیا کہنے اتنے الفاظ سن میرے استاد محترم وکیل صحابہ خطیب یورپ ایشیا حضرت قاری عبدالحفیظ صاحب سب کو رحمت اللہ علیہ اللہ جتنے علماء فوت ہو گئے اللہ سارے دے درجے بلند فرما اور اگلے الفاظ جتنے بھی عرض کرانگا وہ میں اپنی محبت نال بخاری شریف دیا ایک دو روایتاں دا ترجمہ میں بھی کیتا اللہ کو مدد منگی اللہ نے توفیق دیتی توجہ کرو ذرا ایک تھا بکرا تھوڑا سا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک تھا بکرا تھوڑا سا آٹا کئی سو صحابہ تھے ایک تھا بکرا تھوڑا سا آٹا کئی سو صحابہ تھے لب جو ڈالا ہانڈی میں لب جو ڈالا سالن میں لب جو ڈالا آٹے میں تے کھانے میں برکت کیا کہنے وہ آپ نبی الرحمت رحمت کیا کہنے اگلی روایت پھر توجہ کر مابا دے گھرے چلیے تے ترجمہ خیال بھی کرے خیال بھی دا خیال ان بول پیا میں کہ میاں بکری کو جب ہاتھ لگائے بکری کو جب ہاتھ لگائے زبان سے بسم اللہ پکارے بھر گئے برتن گھر کے سارے بھر گئے برتن گھر کے سارے دودھ میں برکت کیا کہنے وہ آپ نبی الرحمت رحمت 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 کیا کہنے اللہ دیا ڈھیر ساریاں حمداں ثناواں تعریفاں تمجیداں تحلیلاں بڑھائیاں کبریائیاں وڈیائیاں یکتائیاں بیان کرنے دے بعد جتھوں تک میتھ دی گنتی مک جاوے توجہ کرو میرے جملیاں تے
ਕੰਪਿਊਟਰ ਲਿਖਣ ਤੋਂ ਗਿਣਤੀ ਜਵਾਬ ਦੇ ਜਾਵੇ, ਮੈਥ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਆਪਣੀ ਗਿਣਤੀ ਦੀ ਇੰਤਹਾ ਕਰ ਦੇਵੇ, ਉੱਥੋਂ ਮੈਂ ਆਪਣੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਤੇ ਦਰੂਦ ਓ ਸਲਾਮ ਦੀ ਇਬਤਦਾ ਕਰਨਾ ਹਾਂ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ। ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਸੱਲੱਲਾਹੁ। ਯਕੀਨ ਕਰੋ ਅੱਜ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਾਂ ਮੁਹਤਰਮ ਜਨਾਬ ਅਬੂ ਬਕਰ ਸ਼ਫੀਕ ਸਾਹਿਬ ਦਾ। ਫਿਰ ਬਿਲਖਸੂਸ ਮੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਕੰਜੂਸੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਬੜਾ ਜਿੱਡਾ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਉੱਡਾ ਮੇਰਾ ਦਿਲ ਵੱਡਾ ਅੱਲਾਹ ਨੇ ਬਣਾ ਲਏ ਦੁਆ ਦੇਣ ਦੇ ਮੁਤਾਲਿਕ। ਮੈਂ ਮੁਹਤਰਮ ਸ਼ੇਖ ਮੁਹੰਮਦ ਜ਼ੁਬੈਰ ਸਾਹਿਬ, ਮੁਹਤਰਮ ਹਜ਼ਰਤ ਕਾਰੀ ਸਾਹਿਬ, ਇਹ ਅੱਜ ਤੋਂ ਕਈ ਬਲਕਿ 2 ਸਾਲ ਦਾ ਅਰਸਾ ਤਕਰੀਬਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। میں تھے ماہانہ درس قرآن شروع کیتا، کدے 2 بندے، کدے 4 بندے، کدے 6 بندے، شیخ عمران صاحب اتنے بندے کرسیاں تے زیادہ تے اگے بندے تھوڑے، مگر یا اللہ تیرا جتنا شکریہ ادا کری اتنا کم ہے۔ میں انہوں نے کیا قاری صاحب تجھے گھبرانا نہیں، انشاءاللہ میرے محمد الرسول اللہ دی سجی ہوئی محفل، یہ اللہ دے قرآن دی محبت والے لوگ، میرے محمد الرسول اللہ نو منن والے لوگ، اللہ لیاندا رہے گا اللہ دے فضل نال۔ اج الحمدللہ مسجد بھری ہوئی، مسجد ابراہیم اللہ دی رحمت نال۔ اللہ تھوڑی حاضری نو منظور و مقبول فرمان۔ اللہ اکبر۔ یا اللہ جن احباب نے اس پروگرام دے اشتہار دا خرچہ کیتا، یا اللہ میرے محترم بھائی نے کھانے دا کی نام دسو کرتے بھی اللہ سارے محترم بھائی عبد الماجد صاحب نو اللہ جنت دے کھانے کھلا دے۔ یا اللہ اپنی رحمت نال میں تیرے دربار اندر دعا گو ہاں، جتنے بندیاں نے جس شکل اندر بھی آج دے پروگرام اندر حصہ لیا، میرے ویر نکے نکے بچے میرے سنن واسطے آئے، بزرگ بھائی سنن واسطے تشریف لے آئے، میری ماما بہنہ کئی گھر ایسے میں نے آج علم ہوئے کہ گھران تالے لگے ہوئے۔ یا اللہ ان میری ماما دا، بہنہ دا، بیٹیاں دا، بچیاں دا اللہ اپنے گھر دے اندر آنا منظور و مقبول فرما۔ اللہ اکبر۔ ذرا بعد دی ابتدا کریے سیرت النبی، بولو ذرا بولو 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 یار۔ ایک میری گزارش سنو، درود پاک مینو سنان واسطے کدے بھی نہ پڑھے ہو، بے شک سبحان اللہ نہ کہو مگر درود ضرور پڑھے ہو، پڑھو گے نا انشاءاللہ۔ اچھا ایک اور بات، میں کل شاہ صاحب دا ایک بیان سن رہا سا، سید سطحین شاہ صاحب دا وہ فرما رہے سن کہ پاکستان بڑھیا کنی دیر گزر گئی، اسی بھی عرض کرنے ہیں پاکستان بڑھیا کنی دیر گزر گئی مگر ساڑی عوام نو سنن دا وال نہ آیا، تے سچی گل ہے سانو سنان دا بھی تے آندہ ہی نہیں، بہرحال تسی تے کم از کم سنن دا وال سکھو۔ بھائی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اصل نام محمد، بولو کی اصل نام؟ بولو بولو کی نام؟ محمد۔ اور میرے نبی پاک علیہ السلام دے 4000 نالو ود نام میرے محمد الرسول اللہ دے صلی اللہ علیہ وسلم، ہر نام تے درود پڑھو۔ پھر ایک بات اے وے کہ جدے نال مولوی راضی، ایک بات اے وے کہ درود تسی پڑھو تے اللہ 3 انعامات نال نواز دے وے، 10 گناہ معاف ہو جان۔ کنوں کنوں چاہیے کہ میرے 10 گناہ معاف ہو جان؟ سارے انہوں ماشاءاللہ 10 درجے بلند ہو جان، سارے انہوں 10 نامہ اعمال اندر نیکیاں لکھیاں جان۔ تقریر مولوی کرے تے نیکیاں تسی لے جاؤ، یار کیڑا سودا سستا ہے۔ ایک باری انہوں پڑھو خطرہ صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب کریم علیہ السلام، بولے ذرا صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ اللہ کریم فرماتے نے جند جیوی ہو میرا پیغمبر، جوان امانے ہو میرا لاڈ پیغمبر، ساری کائنات دا تتمت خلاصت مکھن ہو میرا محمد، ساری کائنات دے پھلاں دی کلی خوشبو میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ تے میں خیال ویدہ ویدان کچھ اس طرح بولے میں اللہ میں کہ اللہ فرماتے کھون گے مکے والے دا پوترا ہو میرا محمد، مدینے والے دا دوترا ہو میرا محمد، 6 پوپیاں دا بتیجا ہو میرا محمد، 3 پتران دا بابا ہو میرا محمد، 4 دھیاں دا باپ ہو میرا محمد، 9
چاچا دا بھتیجا ہو میرا محمد صلی اللہ علیہ وسلم تے میں جناب کی آگنا میرا تیرا آقا میرا تیرا آقا تے رہبر تے رہنما ہو میرا محمد 11 گھرانے دے سر دا تاج تے دستار تے پاگ تے عزت تے غیرت ہو میرا محمد صلی اللہ علیہ وسلم جتے توڑا پیر ہوتے ساڑی خیر سبحان اللہ یا اللہ جی خیر کیویں اللہ کریم فرماندے نے میرا محمد جتے تیرا پیر ہوتے ساڑیاں خیراں جتے میرا محبوب تو پیر رکھے ہوتے میں خیر کر دیواں تو زبان اپنی مرضیاں بولے میں بخاری دیاں لینا بڑھا دیواں تو میرے جبریل دے بلانا بولے میں قرآن دیاں سطرہ بنا دیواں میں میرا محمد قرآن دیا 17 بڑھا دے میں قرآن دے پارے بڑھا دے میں قرآن دے میاں اللہ اللہ صورتاں بڑھا دے میں قرآن دیا منزلہ بڑھا دے میں قرآن دے رکوع بڑھا دے بس اتنی بس سمجھ دیئے میرا محمد تو بول دا جاویں تیسی تیرے لب بول دے جاویں تو لبانو کھول دا جاویں تو لبانو ہلان دا جاویں ہو جگہ دیا پیرا جتے پیر تو ٹکانا گئے برکتاں تے ہر جا تو رحمتاں وسانا گئے برکتاں تے ہر جا تو رحمتاں وسانا گئے جگ نالو اچا تیرا نام سونیا بھیجا تیرے تے درود تے سلام سگنیا اے بھی عقیدہ نوٹ کرو اہل حدیث اللہ دے فضل درود نو مننا نالے سلام نو مننا نالے سلام پڑھا نالے درود پڑھا نالے پڑھو صلی اللہ علیہ وسلم پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم اسی اپنے محبوب تے درود بھی پڑھ دیا سلام بھی پڑھ دے گا سبحان اللہ تے میرے محبوب کریم علیہ السلام دی سیرت بھی لا رہے میرے محمد دی صورت بھی لا رہے میرے محمد دا بیٹھنا بھی آلہ میرے محبوب دا چلنا بھی آلہ سونا بھی آلہ جاگنا بھی آلہ جہاد بھی آلہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا مکہ بھی آلہ میرے محمد دا مدینہ بھی آلہ محمد مرشد میرا تے جدا روضے وچ مدینے نام لواں جدوں میں پیرا پونے دا تے ٹھنڈ پوندی وچ سینے پڑھ درا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ابتدا کروں گا سیرت دامانہ میرے محمدی اقرأ بسم ربک الذی خلق 40 سال تو لے کر کے میرے محبوب دے میاں وفات مبارکہ تک دی زندگی دا نام سیرت اللہ اکبر میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم کو ایک دیہاتی بندہ آیا آ کر کے عرض کر دے اللہ دے پاک پیغمبر مینوں دسو میں تانوں کس طرح رسول من لواں میں کیویں تانوں نبی من لواں میں کیویں تانوں رسول مننا میرے محبوب علیہ السلام فرماتے نے تیرا مطلب کیا گئے حضور صاحب جے مطلب والی گل گئے میں نو تعارف کراؤ میں تانوں نبی من لواں میں تانوں رسول من لواں تے میرے محبوب علیہ السلام فرماندے نے او ایک درخت کھجور دا کھڑا ہویا آندا جیا یا رسول اللہ کھجور دا درخت کھلوتا ہویا تے میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میاں میں تیرا مقصد ہے مینوں موجزہ بکھا دیو میں نو مناؤ کہ تسی واقعاتاً اللہ دے رسول ہو تے میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام ویدنے کے میاں کھجور دے اوپر کھجوراں انج لٹک رہیاں میرے محبوب فرماندے نے او کھجوراں تے گچھیا دس تو مینوں رسول مندا یا نہیں مندا سبحان اللہ میرے پیغمبر نے میں مختصر بات عرض کراں میں انشاءاللہ قلیل وقت دے اندر کثیر بات عرض کراں گا میرے پیغمبر علیہ السلام تے جناب او میاں پنڈو دیہاتی بندے دے ویدیاں
ایک کھجور ڈگی مڑ دوجی ڈگی مڑ تیجی ڈگی مڑ چوتھی ڈگی کھجوراں دی چھم چھم بارش زمین تے گھومن لگ گئی بولی کتھوں بول میرے نبی نے ہاتھ نہیں ہلایا سبحان اللہ میرے محبوب نے اشارے فرمائے تے کھجوراں ڈگن لگ گئیاں ایویں کر کے بھی پورے دا پورا گچھا ویلا ہو گیا کھجوراں زمین دے تھلے میرے پیغمبر فرماتے 10 کو گل سمجھ اندر آئی کہ نہ آئے میں انی رسول اللہ میں اللہ دا رسول ہے کہ نہیں میرے نبی علیہ السلام نے موڑن کر کے اشارہ فرمایا سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام نے اشارہ فرمایا توجہ کرے میرے نبی دے ویدے ویدے او دے آتی پینڈو بندے دے ویدے ویدے اومیں کر کے کھجوراں زمین تے خیال وی دے خیالات تے خیال تے کرو میرے سونے ویرا اللہ اکبر میں اپنے محمد رسول اللہ دی نبوت منوا رہا رسالت منوا رہا سبحان اللہ میں محمد بن عبداللہ دی گل نہیں کر رہا محمد الرسول اللہ دی گل کر رہا میرے پیغمبر علیہ السلام نے صلی اللہ علیہ وسلم تے او یہودی دے ویدے ویدے کھجوراں خیال وی دے خیالات ایتے درا ویک میرے بلے ویک اے کھجور ڈگی تے میرے محبوب نے اشارہ فرمایا جی میں اوپروں ڈگن دی بارش ہوئی او حضرت صاحب توجہ تے وے اٹھن دی بارش ہو گئی زندگی دے اندر اوپروں چیتے ڈگ دی ویدے ہوتے تھلوں پرنوں جاندی آج ویک لو جامع ترمذی دے اندر روایت ملے گی اللہ اکبر ایویں کھجوراں ہوا دے اندر اڈن لگ گئیاں ہاتھ لگیا کوئی نہیں کسے دا ایویں کھجوراں جتو گچھے تو جڑے جڑے گچھے نالوں کھجوراں ٹوٹیاں ایویں کر کے دوبارہ موڑ گچھا مکمل مکمل پورا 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 ایویں کر کے گچھے دوتے موڑ میرے نبی فرماتے ہیں او بیک لے یہوب دیہاتی پینڈو بندے ہمیں کھجوراں دا گچھا پہلے زمین تے تے گھن اوپر نو اڈن لگ گئیاں ہمیں اپنے گچھے تے اپنی جگہ تے جا کر کے بیٹھن لگ گئیاں آدھے بس یا رسول اللہ بس کر دیو لا اشہد اللہ الہ الا اللہ سارے نہیں جی بولے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ انوانِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس لیے تے قرآن مجید بول کر کے آندھے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رؤوف میرے پیغمبر علیہ السلام سنیں محمد رسول اللہ سیرت محسن انسانیت کڈا وڈا احسان کر دیتا ہے محسن انسانیت نے انسانیت کڈا وڈا احسان میرے پیغمبر روایت صحیح البخاری دی سیر کراواں اللہ نے فرشتے بھیجے جاءت ملائکۃ فرشتے آئے میرے محبوب کریم علیہ السلام دے کول میرے پیغمبر علیہ السلام ستے ہوئے بولے ذرا میرے محبوب علیہ السلام ستے ہوئے لیٹے ہوئے آرام فرمان نیندر دے اندر میرے محبوب علیہ السلام فاطمہ دا ابا محمد حسنین دا نانا محمد 14 طبقہ دا کلا لاڑا تے لاڑ تے پیرو میرے محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب کریم علیہ السلام ستے ہوئے
تے فرشتے آ کر کے کھڑے ہو گئے. ایک فرشتہ آندا ہے محمد الرسول اللہ دی مثال بیان کرو تے دوجے آندے نے اے تے ہوا نائمتن تے میرے محبوب دے لیٹے ہوئے مثال دا پیدا کیا گئے. سنی میاں انہوں اسی رسول منے, انہوں اسی مرشد منے, انہوں اسی پیر منے. اللہ اکبر. میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم دے اللہ اکبر فرشتے کو جاندے نے بعضهم قالوا فقالا وفقالوا بعضهم بعضا نے ہوا نائمت. اے محمد الرسول اللہ تے سدے ہوئے آرام کر رہے نیندر دے اندر. مثال بیان کرنے دا پیدا کیا گئے جے محبوب علیہ السلام ستے گھون تے تجھے بول کر کے آنے نے کیا تسی اپنے محبوب دی گل نہیں سنی, اپنے محبوب کو لوگ نہیں سنیا کہ میں محمد دے ہوگا جدا دل رات ستا گلا بھی اپنے رب دے ذکر اندر گزار دیں دے. کیا تسی نہیں سنا کہ محبوب علیہ السلام دے ستے گھون میرے محبوب دی اکھاں سو جاون تے دن رات دل ذکر دے اندر گزر دے. یہ دا مطلب ہے گویا کہ میرے نبی ستے ہوئے بھی اللہ دے ذکر اندر گزار دے ہوئے. میرے پیغمبر پڑھ دے گھون گے سبحان ربی العالی اللہ اکبر سبحان اللہ والحمدللہ وَلَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبر. کدھرے میرے نبی پڑھ دے گھون گے دن دے اندر استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. یار جاگ دیاں تے ہر کوئی ذکر کر دے جیڑا ستا دل جدا ذکر کرے اکھاں سو جان دل ذکر کرے ان محمد الرسول اللہ دینے صلی اللہ علیہ وسلم. تے فرشتہ مثال عرض کر دے آندہ جی میرے محبوب علیہ السلام دی مثال تے انج دی مثال ہے, میرے نبی دی مثال تے انج دی مثال ہے کہ ایک بندہ اللہ اکبر جناب ایک بندے نو جناب کسے دے گھرے بھیجے فاروق ٹون دی بستی دے اندر بھیج دیں دے. بھیج کر کے آنے آؤ میرے گھر دے اندر تے آؤ میں تونوں کھانا کھلاواں نیوندرا نہیں لینا, کھانا کھواواں گا نیوندرا نہیں لینا, آؤ میرے گھرے کھانا کھا لو. تے وہ بندہ جناب پوری بستی دے اندر جویں حضرت قاری خالد صاحب توجہ دلا کر کے آیا ہو جناب سیرت محسن انسانیت کانفرنس اندر تشریف لے آؤ جڑے تسی آ گئے قیامت والے دن میں دعا کرنا اللہ اپنے محمد دے قدماں دے وچ اٹھن دی سعادت عطا کر دے. میرے محبوب علیہ السلام فرما دینے کہ جیڑے بھون توجہ کرو ذرا توجہ کرو گے تے گل سمجھ اندر آئے گی. میرے محبوب علیہ السلام فرما دینے او کو بندے جیڑے دعوت قبول کر کے تے گھرے داخل ہو گئے انہوں نے کھانا بھی کھا لیا تے گھر دے اندر داخل بھی ہو گئے. دوجا گروہ کیڑے جیڑے نہ تے دعوت قبول کر لئی نہ گھرے داخل ہوئے تے نہ کھانا تناول فرمایا. اللہ اکبر. اے جناب گل مکی نہیں صحیح بخاری دی روایت حدیث سے توجہ کرے اگے جا کر کے جناب فرشتے آپس اندر آنے نے مثال تے میرے محبوب دی بیان ہو گئی ہن اس مثال دی وضاحت کر دیو. گل موڑ ہو گئی کر دے رہی اور وضاحت کرن دا فائدہ ہی کیا گئے جدو اللہ دے پیغمبر تے ستے ہوئے تے فرشتہ دے او میاں تھانوں اے پتہ نہیں ہے میرے محبوب دیاں اکھاں سو جاندیاں نے تے دل جاگ دے. میرے محبوب دی اکھاں سوندیاں نے تے دل جاگ دے. ایک روایت اندر میرے نبی نے فرمایا او میرے صحابہ نماز دھیان نال پڑھا کرو توجہ نال پڑھا کرو پورے رکوع تے پورا سجدہ تے پورے خشوع تے پورے خضوع نال پڑھا کرو. حضور تسی تے اگے نماز پڑھ دیو تانوں کی پتہ ہے میرے نبی فرماندے نے اللہ میں محمد نو کانڈ پیچھے بھی دکھاون تے قادر ہے. سبحان اللہ.
ایویں میرے محبوب علیہ السلام کل صبح سویر ہوئے تے انج کر کے کوئی بندہ گلا کرے جی حضرت شیخ عمران صاحب رات خیالوی صاحب آئے سن، علماء آئے، ثناء اللہ صاحب آئے سن، مولانا ویس اللہ ابو وقاص صاحب آئے، حضرت مولانا محترم جناب اللہ اکبر آمن علیہ، کتنے سارے مہمان، یاسر بٹ صاحب آئے، سارے آنے آ کر کے بیان کی تے پیغمبر علیہ السلام دی نعت سیرت صورت دا تذکرہ نہیں ہویا تو اڈے حدیثاں کول میرے محمد دا شان تے مقام تے رفت درجت تے بلندی بیان نہیں ہوئی۔ سو ذرا ساڈا عقیدہ کیا گئے، میرے نبی سو جاون مگر دل میرے محبوب دا نہیں سوندا۔ اللہ اکبر، کیوں جناب آکھو اللہ اکبر، لَهُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ جھڑی لا دیاں گا اللہ دے فضل اللہ دے قرآن دے ایک تے موضوع میرے محمد رسول اللہ دی نات والا، دوسرا اللہ دا قرآن و قرآن میرے محمد دا سارے میرے محمد دی نات اندر گئے۔ سبحان اللہ، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ میاں سے فرشتے بول کر کے آنے نے ایدی وضاحت کی بیان کریے، محمد رسول اللہ تے سنتے نے وہ آنے نے میں کہہ چکیا کہ نبی علیہ السلام سو جاواں تے دل جاگ رہے، تسی مثال بیان کرو میرے محمد رسول اللہ دا دل جاگ دا گئے۔ ہون جناب مثال دی وضاحت ہو رہے، وہ آنے نے جڑے بندے داخل ہو گئے کدے اندر، کتے داخل ہو گئے؟ جزاک اللہ، شیخ صاحب فرماتے ہیں محل اندر، بولو کتھے داخل ہو گئے؟ محل دے اندر، گھر دے اندر۔ جڑے بندے داخل ہو گئے ہو میرے محمد امتی مننا نالے میرے محبوب علیہ السلام نو، اللہ اکبر، او کیے فدار الجنہ، او گھر گھر نہیں ہے، او تے جنت ہے۔ سبحان اللہ، جڑے بندے نے دائی دی دعوت قبول کر کے داخل ہوئے جنت اندر داخل ہو گئے، تے جڑے بندے جناب بلاوان آلے گھر گھر جا کے آواز دے منا لے یا داعی محمد، جڑے داخل ہوان آلے کو میرے محمد امتی تے جدے اندر داخل ہوئے جنت ہے۔ گویا کہ میں مثال وعدے کر دے وہاں جنہ نے جناب دعوت قبول کر رہی او میرے محمد امتی بن گئے، تے جڑے جناب گھر اندر داخل ہوئے جنت اندر داخل ہو گئے۔ سبحان اللہ، تے میرے محمد رسول اللہ دی دعوت قبول کر، گویا کہ میرے پیغمبر فرمانا چاہتے ہیں، صحاب میں فرشتے آدھے نے میرے نبی دی مثال انجائے، میرے نبی بوا کھڑکا دینے، میرے پیغمبر ویر سوڑے مسجد ابراہیم فاروق ڈول فیصل آباد اندر آ کر کے وہ دعوت خیال بھی نے تیرے سامنے عرض کی دی گئے، میں بوا کھڑکایا تیرے دل دا سوڑیا، میں تیرے دل دی کنڈی کھڑکا دیتی، میں تیرے دل تے میسج بھیج دیتا گئے، میں تیرے جناب واٹس ایپ تے میسج بھیج دیتا گئے، میں تیرے مسنجر تے میسج بھیج دیتا گئے، میں تیری فیس بک آئی ڈی تے میسج بھیج دیتے قادہ۔ اللہ اکبر، قادہ میسج یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جميعا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا بشیرا ونذیرا بشیرا ونذیرا ولكن اکثر الناس لا يعقلون۔
میرے پیغمبر علیہ السلام دا میسج کیا گئے میں صرف فاروق دا میں جناب اللہ اکبر میں صرف آج تیرا تاریخ تک تیرا جناب تیرا اکتوبر تک دا نبی نہیں ہاں میں قیامت دیوار تک دا نبی ہاں میں تے قیامت دیوار تو بعد تک دا بھی نبی ہاں کنڈا کھلوائے گا جنت دا تے میرے محمد الرسول اللہ کھلوان گے جدے نامونو لگ دیاں دمیمہ اوگو میرا محمد پیارا اے کائنات دا کلا امام سگنا کائنات دا 14 طبقان دا کلا امام سگنا او اکو بلند ستارہ اے جدے نامونو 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 لگ دیا دمیمہ شیخ صاحب توجہ اللہ کو او دی ذات جگی کوئی ذات نہیں او دی بات جگی کوئی بات نہیں 14 طبقان دا لاڑا تے لاڑ کلا 14 طبقان دا 14 طبقان دا 14 طبقان دا لاڑا تے لاڑ کلا یعنی محبوب ہمارا اے جدے نامونو لگ دیا دومیمہ اکھاما زاغل بسر سجل واللیل دی ظلفو وکری پھبل قاری کیتا قرآن نتارا اے جدے نامونو لگ دیا دومیمہ سیرت نوادن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بولے ذرا صلی اللہ علیہ وسلم میرے محبوب دا کردار تے گفتار تے شان تے مقام تے رفت بھی آلہ اللہ اکبر میرے پیغمبر دا انگ آلہ میرے نبی دی ولادت آلہ میرے محمد دا قرآن آلہ میرے محمد دا فرمان آلہ میرے محمد دا سونا آلہ میرے محمد دا جاگنا آلہ میرے محمد دے جہاد آلہ میرے محمد دے بنوت دے بنات آلہ میرے محمد دے ازواج آلہ میرے محمد دے آل بیت آلہ میرے محمد دے حسن دے حسین آلہ میرے محمد دے علی آلہ میرے محمد دے اللہ خلفاء اربع آلہ میرے محمد دے 313 آلہ میرے محمد دے 1.25 لاکھ صحابی آلہ میرے محمد دی پوری امت آلہ کنتم خیر امت خرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر تؤمنون آئے شیخ زبیر صاحب کدے ساؤنڈ منگوا لیں دے ہو اللہ تھانو برکت دے وے چلو ادھار دے اگلے سال دا سے تؤمنون باللہ تؤمنون باللہ تؤمنون باللہ جس محمد دی امت اندر آوان واسدے حضرت موسیٰ علیہ السلام نے یا اللہ ایڈی اعلیٰ امت اس محمد نو عطا کرے گا یا اللہ میں نبی دی بجائے کاش میں اس محمد دا امتی بن جاندہ انہوں نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ میرے محبوب علیہ السلام نے میرے نبی فرمان نے حسان پتر اللہ والو کال آگئے اللہ والو ٹیلیفون آئے اللہ والو میسج آئے اللہ والو مسنجر دے میسج آئے واٹس ایپ دے فیس بک دے میسج آگئے حسان اٹھ کھڑا گوتے میرے بلے منہ کر کے میری نعت پڑھنی شروع کر دے حسان یاد کی تھی ہوئی میں نے سنی تیرے اللہ داد رکھے نعت میری ہوئے بڑا نالا حسان ہوئے سنا نالا خود خدا ہوئے حسان اللہ تیرے گلن تے میرے بارے گلن تے سنے خدا آسمانہ تے
اللہ اکبر یا اللہ حضرت احسان رضی اللہ تعالیٰ دے نال فاروق ٹو نالے بھی سنن واسطے حاضر نے تیار ہو وکی گل ہے احسان دی نات اللہ دے پیغمبر اے بھی سننا چاہتے ہیں اندر خیال بھی عرض کر وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خلقتا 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 مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء حضرت احسان رضی اللہ تعالیٰ نے اللہ دے پاک پیغمبر وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي آج تک توڑے جے سونا کسے مانے ویکھے کسے مانے کسے آنکھ نے ویکھے ہی نہیں ہے وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ آج تک توڑے ورگا کسے مانے جمعی نہیں ہے اگے ادھر خلقتا مبرأ من کل عیب اللہ دے پیغمبر میں ناک ویکھتے ہو بھی سونا میں آنکھ ویکھتے ہو بھی سونی میں کان ویکھتے عیب نظر نہیں آندا میں ایک ایک داڑھی دوال پھروڑ پھروڑ کر کے ویکھتے سونے تو سونے حضور لب او دے نال سونے حضور اکھاں او دے نال سونیاں حضور ہاتھ او دے نال سونے انج لگ دے جویں تسی رب نو آندے گئے رب اوویں بڑھاندا گیا جویں تسی آنکھ دے گئے رب اوویں بڑھاندا گئے کہو کر جو دا ترجمہ تے سامنے نظر نہیں آ رہا ترجمہ بھی سونا سونا امی عائشہ صدیقہ تو گلاں پاک محمد دے پیار دیاں گلاں پاک محمد دے پیار دیاں مکھ پاک محمد دا چمکدا اے چہرہ پاک مکھ چہرہ پاک محمد دا چمکدا اے جویں بجلی نے چمکار دیاں سن امی عائشہ صدیقہ سنی ذرا اللہ نے ایک نبی بنائے اللہ نے حسن پیدا کیتے تے حسن دے دو ٹکڑے کر لے ایک دا ایک پورا نبی بنا دیتا سبحان اللہ نہیں سمجھے اللہ نے حسن پیدا کر کے ادھے دا ایک سونا نبی بنا دیتا بولو سونا سارے بولو سونا اللہ کریم نے حسن پیدا کر لیا تے حسن دے دو ٹکڑے کر لے تے ادھے پورے حسن دا نبی بنا دیتے ہن خیال کرو کڈا سونا نبی گئے جنہوں مصر دیاں کراڑیاں ویکھ کر کے آندے نے ان ھذا الا ملک کریم شک تیرے حسن دے اندر بھی نہیں گئے مگر آدھرہ ایک لشک میرے محمد تیرے تے بیمار سبحان اللہ سونے میں تیرا اقرار کرنا تیرے سونے گھومن دا مگر میرے نبی بھی میرے اللہ نے بنا لے مولانا نے ترجمہ کتاب دے ستار صاحب نے آندھنے جو زلیخا نو کرنو ملامت گئیاں جو زلیخا نو کرنو ملامت گئیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں ادریسہ تو جو کرو انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں میں کہ تو تک دے مولانا صحیح بولے اگے کوئی عرض کرو اور فانڈ کر دے فاروق ٹاؤن علانو آندے نے فانڈ نکل گئی گئے موڑ سن جرا جو زلیخا نو کرنو ملامت گئیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں جے او ویدیاں جے توجہ کری جے جملہ چنگا لگے تے قدر کری جے او ویدیاں میرے محمد نو جے او ویدیاں
میرے محمد نو جگراں وچ چھریاں اتار دیاں جگراں وچ چھریاں جگراں وچ چھریاں اتار دیاں سونا تکبیر شان رسالت عظمت مصطفیٰ مولانا مظہر سلیم صاحب خیال بھی مولانا طاہر مصدق صاحب زندہ باد یہ نہیں جڑے بڑے نے اڑا کہو سبحان اللہ ایک باری کہو اللہ اکبر ایک باری پڑھو صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام یعنی میرے محمد دی ہر چیز علیہ سبحان اللہ آدھرا آخری بات عرض کرا ادھروں بار بار آواز آ رہی ہے چاول ٹھنڈے ہو گئے چاول کیڑا تیزی کھامان ٹھنڈے ہو گئے اچھا آپ تم چاو چا کرو کو بنا جیڑا چاول کھانا چاہتا ہے کوئی بھی نہیں وہ ماشاء واجی اور بیان سنا انہیں چاول کھاون نہیں اللہ میرے محترم بھائی شیخ زبیر صاحب محترم شیخ عثمان صاحب انہیں نے پٹا کٹوا لیا کر سب جدو کپڑے سوا کوئی سلائی نہیں یہ محبت ہے اللہ پاک اس گھرانے دی انتہا درجے دی محبت میرے نال اللہ قبول فرمائے اور ذرا میرے محبوب کر سب کی مسئلہ ہے کی مسئلہ ہے اچھا پھر اتنے بیٹھے گلہ نہیں کرو میرے محبوب کریم علیہ السلام صلی اللہ علیہ وسلم دی سیرت پہلو اللہ دے پاک پیغمبر علیہ السلام میں جاندے جاندے پیغام نوٹ کرا جاواں میرے نبی پاک علیہ السلام ویدنے کہ ایک بندہ ایک پنڈو جا بندے دیہاتی جا بندے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اللہ والوں بون بیلی گیا بن بیلی بن گیا تے بندے دا نام زاغر زینر زید وڈی ہے تے زاغر تے میرے محبوب کریم علیہ السلام دا میں بیلی بن گئے تے اللہ دے پیغمبر علیہ السلام بول پنڈو بندہ جو ہے تے پنڈو ہے کدے ساگ چکی پھردے کدے کڑ چکی پھردے کدے گنے چکی پھردے یعنی پنڈ دیا سگاتا لے کر کے میرے محبوب علیہ السلام کو حاضر ہوندے میرے نبی ان نہیں سن فرما دے تم آؤ گے تو کیا لاؤ گے ہم آئیں گے تو کیا دو گے انج نہیں سی ہوندہ جیسا کرو گے ویسا بھرو گے انہوں یاد نے محمد الرسول اللہ انہوں یاد نے سیرت محسن انسانیت میرے نبی علیہ السلام کو ساگ لے آندہ گنے لے آندہ رو لے آندہ سبحان اللہ تے میرے نبی پاک علیہ السلام میاں فیصلہ بات یہ ایڈیل سویر کدے توفی اندر دے میں کدے میرے محبوب کوئی توفہ کدے کوئی توفہ سلسلہ چلتا رہا گل مقامہ ایک دن انجویا کہ آندے میرے نبی دے گھر اندر داخل ہو رہے ویدے کے چھاک سے تے میرا خیال بھی دا خیال بول دے حضرت مولانا طاہر مصدق سال چکیا ہوئے گا ادھر رو چکی ہوئے گی ادھر گنے چکے ہوئے گے دادا گڑ چکیا ہوئے گا سبحان اللہ دیسی کھو دا تین چکیا ہوئے گا یا کو بوتل چکی ہوئے گی آج کل دے بوتلہ دے بڑے رواج شواج بوتل چکی ہوئے گی ڈول چکیا ہوا گھیو چکیا ہوا تے میرے نبی دے گھر اندر پر میرے پیغمبر گھرے نہیں سن بول میرے محمد گھرے نہیں سن صلی اللہ علیہ وسلم میرے محبوب گھرے نہیں سن میرے پیغمبر گھرے نہیں سن اللہ اکبر نے سامان رکھا تے پاک نکل گیا اتنی دیر تک میرے پیغمبر تشریف لے آئے میرے نبی گھر اندر داخل ہوئے فاروق ڈونا لے توجہ کری میرے پیغمبر گھرے داخل ہوئے میرے نبی علیہ السلام نے گوڑ ویکے سال ویکے شکر ویکی گیو ویکے تے میرے نبی فرمانے نے او میرے آل بیت ان لگ دے جوے آج سادہ بیلی زاغر آئے سادہ بیلی زاغر دا چکر لگے جیا یا رسول اللہ تے میرے پیغمبر نے انجنی فرما سکتے سن یا بلال او بلال چاہ ذہن نو بلا کر کے لیا انجنی فرمایا میرے نبی پچھے پچھے نہیں سمجھے میرے پیغمبر
پیچھے پیچھے تے رویدہ رویدہ اوڑے گھوڑے نہیں بلکہ تے میرے نبی کدے ادھر مولانا تو ادھر پوچھتے نہیں اس گلیوں کدھرے ظاہر ملیا ہوئے میرے پیغمبر نو اتنی دیر تک آرام نہیں ہوا امتیا جدو تک میرے محمد اپنے بلی نو نہیں ملیا ویدن منڈی دے اندر ظاہر نے ان کر کے پسینے دے اندر شراب اور دھوتی بنی ہوئی خوشا او پنڈو جامعہ جتی پائی ہوئی دھوتی پائی ہوئی کرتا کھلا پایا ہویا پسینہ پسینی ہویا خیال کرو ذرا میں انشاءاللہ اللہ دے فضل نال اپنے محمد کریم علیہ السلام دی سیرت عرض کر رہا ایمیں پچھو ہو کر کے میرے پیغمبر ظاہر دے انج اپنے ہاتھ مبارک بول ذرا ہاتھ نہ کیا کر کے ہاتھ مبارک انتے ماشاءاللہ میاں سیڈی سنٹر فیصلہ آباد انتے تو انہوں ریکارڈ کرن لگ گئے اونچی کہو کہ ذرا سبحان اللہ ایک بار موڑ بولو ذرا سبحان اللہ یاسین صاحب تسی بھی بولو ذرا سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام پیچھے توجہ میری طرف پھوٹو ادھر دے توجہ میری طرف میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم ظاہر دے نیڑے گئے میرے بلے میں کھویر سوڑیوں انج میرے محبوب نے اپنے ہاتھ مبارک انج ظاہر دیا اکھاں تے رکھ دیتے انج میرے محبوب نے ظاہر دیا اکھاں تے اپنے ہاتھ رکھ دیتے تو تے ہاتھاں دی گل کرنے او تے انگلی اندر یہ دی برکت ہے جڑی آسمان والے اٹھے اللہ چند دو ٹوٹے کر دے وے او انگلی جڑی ایک اٹھ پوے تے چند کئی ٹکڑے ہو جان دو ٹوٹے ہو جان تے جدو سارے ہاتھ ظاہر دی اکھر تے لگے تے ظاہر آدھے مینو قسم ہے میں رب دی قسم ہے تک اپنے چہرے تیری ٹھنڈک نہیں پائی جیڑی ٹھنڈک کو میرے محمد دے ہاتھ آندہ ہے کیونکہ قرآن جو آدھے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنْ اللہ رَمَا میاں صاحب جو وَلَكِنْ اللہ رَمَا میرے پیغمبر علیہ السلام میرے نبی فرماتے نے 10 میں کون 10 میں انہیں کی دسڑے تے کی پچھڑے جیڑی میرے چہرے تے ٹھنڈک آئیے ہو میرے محمد کے علاوہ غور کون ہو سکتا ہے میرے محبوب علیہ السلام صلی اللہ علیہ وسلم ان کر کے ذاکر نو میرے پیغمبر نے مڑیا جلدی نہ لاندے میں اپنے محبوب دا چہرہ بیکھ لوا میں اپنے محبوب دا مکھڑا بیکھا مکھڑا حضور دا اتنا سون بلکہ تو شروع کرا لکھ درود لکھ سلام مالک شاہ مدینہ تے جس دے نامن پڑھ دیا سندہ وے ٹھردہ وے جگر تے سینہ اللہ اکبر وقت کافی ہو گیا ورنہ میں عرض کرتا سنی میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم ان کر کے ذاکر نو میرے نبی نے ان کر کے اپنے پورے دے پنجابی ترجمہ کنا جپے اندر لے لیا سبحان اللہ ادھر ذاکر پسینوں پسینی پنڈو جا بندہ ان جپے دے اندر میرے نبی نے اپنے بازوہ دے اندر لپیٹ لیا میرے نبی لان فرماتے نے او منڈی والے ہو کسے نے غلام خریدنا ہوئے میں محمد کو خرید کر لو سبحان اللہ تے ظاہر نے نظر نیویاں کر لیا تے رومن لگا اندر حضور میرے تنو پنڈو جے بندے دا میرا کرتا گھور تے دھوتی گھور جتی ٹوٹی پٹی پنڈو بندہ نے پہلے سادہ زندگی حضور میرا تنو کی ملے گا میرے نبی فرمانے نے نا ظاہر اتناک اے لوگوں دے نزدیک تو ادنا ہوئے گا تے اللہ تے مولا دے رسول دے ہاں اللہ نے تیری بڑی قدر بڑھائی ہے سبحان اللہ اللہ اکبر انوان نے محمد رسول اللہ غریبان محبت کریا کر غریبان پیار کریا کر غریبان
دا دعوت نہ رکھیا کر مینوں بار بار آندے گل ختم نہیں کرنی 2 منٹ 4 منٹ توجہ کر میرا علی رضی اللہ تعالی کون علی شیر خدا علی کون علی میرے محمد دا ویر علی کون علی فاطمہ الزہرا دا شوہر نامدار علی رضی اللہ تعالی میاں صاحب ویدر کاری صاحب جلدی جلدی گیر کے بدل گئے میاں صاحب میری مجبوری بن گئی ہے حکم بڑے سخت آ گئے نے آنے جی 2-4 منٹ سیدنا علی پاک رضی اللہ تعالی میرے مولا علی پاک رضی اللہ تعالی بول تیرا علی میرا تیرا ایمان علی میرا تیرا دین علی سننا ہے تو استاد جی فرماتے ہیں سننا ہے تو مڑیں نہیں ایک بار اچھی کو ذرا سبحان اللہ میرا علی کون علی علی میرے محمد دا ویر علی علی قرآن دا قاری علی علی خلیفہ رب علی علی جنت دا مہمان علی علی خلیفۃ المسلمین علی علی فاتح خیبر علی علی شیر جلی علی علی اسد اللہ و رسولہ علی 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 سیدنا حسن حسین دا بابا علی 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 رضی اللہ تعالی جنت میرے محمدی جنت میرے محمدی بول درا جنت میرے سارے بولو جنت میرے محمدی نوجوانت سرداری علی دے پتران دی تے عورتت سرداری علی دی بیوی دی میرے پیغمبر علیہ السلام دا شیر خدا علی رضی اللہ تعالیٰ ایک کو مثالت کر کے گل مکانی انشاءاللہ حضرت علی رضی اللہ تعالیٰ میرے محبوب فرماتے نے کل جھنڈا اس بندے نو عطا کرانگا جڑے بندے تے قلعہ خیبر دا اللہ فتح کر دے گا میرے حضرت میرے پیغمبر علیہ السلام دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین یا اللہ کل جھنڈا مینوں ملے دوجا دے اللہ کرے مینوں ملے تیجا دے اللہ کرے مینوں ملے اعزاز میرے اس اندر عظمت میرے اس اندر مگر بلی نصیب آسمان والا خدا لکھ دئی نصیب اپنا اپنا بہتر نصیب اپنا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام نے ادھروں ویکھیا ادھروں ویکھیا تے ادھروں ویکھیا ادھروں چلدے چلا دے میرے نبی دی نظر مبارک میرے محمد دی نظر مبارک میرے نبی دی نظر مبارک گھومن لگ گئیاں ویکھن لگ گئیاں گویا کہ میرے پیغمبر کچھ تلاش کر رہے ہیں سبحان اللہ ویدے ویدے تے میرے پیغمبر علیہ السلام نے آواز اٹھائی میرے نبی دے لب مبارک جنبش اندر آئے حرکت اندر آئے برکت اندر آئے میرے نبی فرماتے نے عین علی ابن ابی طالب علی بن ابی طالب کتے گئے تے صحابہ اگے بڑھ کے آدھنے حضور اشتقا اللہ دے پیغمبر علی دیا اکھاں دے اندر درد ہو رہے حضور علی دیا اکھاں تو کھڑیاں نے صحیح روایت بخاری دے اندر حضرت علی دیا اکھاں درد کر رہی نے اللہ دے پاک پیغمبر شیخ صاحب فرما دے سنے دے بعد انشاءاللہ جلدی جلدی سانو وقت دے ہوتے حضرت علی دا مقام سنائے بہادری سنائے شجاعت سنائے عزت سنائے رفت سنائے درجہ سنائے میں نوکر شیخ صاحب تھوڑا مگر سوندرہ میں تھوڑا میں پابندہ میں نوکری واسے حاضر گا حضرت علی نو میرے نبی فرمانے نے علی دی اکھاں بکھریاں جیا یا رسول اللہ فرمایا بلاو علی نو حضرت علی آگئے رضی اللہ تعالیٰ بولدر حضرت علی آگئے تے میرے نبی فرمانے نے علی پتر سبحان اللہ بولدر میرے نبی فرمانے نے علی پتر میں کیونکہ چونکہ جوائی روحانی بیٹے کہلا دے گئے سارا روحانی باپ کہلا دے گئے اے میرے نبی محبت نہ پوچھے ہوگے پتر کی کھولے حضور میری اکھت اندر ڈاٹی درہ دیتے حضور میں حاضر نہیں ہو سکیا تے میرے پیغمبر پر میں نے کوئی گلی تو نہیں آیا اسی بڑھا جو لے تو نہیں آیا جیسی جو بلا لے اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام نے لعبت تکن مبارک بول در
شان مصطفیٰ سیرت مصطفیٰ سیرت محسن انسانیت احسان کرن میرے محمد اپنی امت احسان کیتے میرے پیغمبر نے علی دے رضی اللہ تعالیٰ میرے پیغمبر فرما دے پتر تو نہیں آیا تے موڑ کی ہویا اسی جو بلا لے حقیہ میرا پتر ذرا میرے نیڑے بیٹھے میرے محبوب علیہ السلام نے اپنا لعب داغ مبارک چھوکنا کیا کرو میرے محمد لبنو ایک کوڑے خون در جاوے تے سگت نالو مٹھا تے برف نالو ٹھنڈا ہو جاوے ابو بکر دی اڈی تے لگے تے زہرہ مک جاوے علی دیا اکھاں تے لگے تے دردہ مک جاوے میرے پیغمبر علیہ السلام فرمانے نے لئے حضرت علی فرمانے نے میں نو قسم سونے رب دی اے میرا خیال بولتے اتنا دیکھو گے تے اللہ دی قسم میری آنکھاں پہلے نالو بھی چوکیاں تے ڈاڈیاں تے چنگیاں تے زبردست ہو گئیاں دردہ موک ہو گئیاں بولی دردہ بولی ہوئے فروٹوں نالے دردہ سارے بولو دردہ ایمانداری دی گل ہے اگر یہی بیان میں اوپر کردہ نا شیخ تاریخ اوپر ایو بیان تے جڈا کو مولوی سے ہوتا تا لبنے نہیں سی مقصد پیسے نہیں تے کم و کم سبحان اللہ تے دیو کہو سبحان اللہ دردہ میرے محمد لب مبارک دیا دردہ مک گئیاں میں انہیں گھڑے اللہ دی رحمت نال تازہ اللہ نے شہادت عطا فرمائی عزت عطا فرمائی اللہ نے وہ کنواں بکھایا جڑے کنویں دے اندر یہودیاں نے زہر پایا ہوا تے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نو شہید کرن دے بعد میں جناب کنویں تے پہنچیا تے میرے نبی نے اپنا لب مبارک کوڑے خون اندر بایا میں تازہ پانی پی کے اللہ دے بدرنال اللہ تینو مینو پیمن دی مڑ توفیق دے وے چھوڑ چلو گھر بار مدینہ چلتے گئے یا اللہ جڑے اچھی آکھڑ انہاں دا جلدی انتظام کری یا اللہ جڑے ہور اچھی آکھڑ ہور جلدی کری ماشاءاللہ میرے برادر محترم مکرم حضرت مولانا طاہر مصدق صاحب ماشاءاللہ چیئرمین قرآن و سنہ مومنٹ تشریف لے آئے اللہ انہاں دانا قبول فرمائے لگتا ہے میری محبت کے شخص بہتر اے ساری یتیمہ غریبہ دی محبت لے کے آئی اللہ پاک انہاں دے پیار اندر برکت میرے بڑے پرانے ساتھی اللہ انہاں دے محبت اندر برکت فرمائے توجہ بھائی چھوڑ چلو کر بار مدینہ چلتے گئے اوتے جا کے ملے گا دل کو قرار مدینہ چلتے ارے بغی تو گرمائے شاکا وہاں رحمت موسلادار مدینہ چلتے گئے چھوڑ چلو گھر بار وقت کافی ہو رہے توجہ کر میرے محبوب فرمانے نے لئے علی پتر تیری آنکھاں درست ہو گئیاں جیا یا رسول اللہ قطرے پاون دی لوڑ کوئی نہیں قطرے پاون دی لوڑ کوئی نہیں اپریشن کراون دی لوڑ کوئی نہیں سپیشل ڈاکٹر مولانا جناب طاہر مصدق صاحب دی لوڑ کوئی نہیں میں محمد نے لب جو لایا تے اکھاں ٹھیک ہو گئیاں لے جنڈا بھی تیرے کو لے تے جہاد کر اللہ پتہ دا کرے گا مرحب دے سامنے میرے مولا علی پاک رضی اللہ تعالیٰ نائے کون علی جدے بارے قرآن مجید بیان کر دئی اللہ اکبر اولئک هم المؤمنون حقا اولئک هم الراشدون اولئک هم المفلحون اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظیم ساریاں عزت حضرات میرے نبی فرماتے
من اللہ علی جا جھنڈا پکڑ اللہ پتا مرحب ایڈا وڈا کتا بدماش کبینہ سامنے آیا آدھے علی تیرا میرا مقابلہ کوئی نہیں حضرت علی فرماتے ہیں پتر آئے گا میدان دے اندر سبحان اللہ پتر آئے گا میدان دے اندر تے پتہ چلے گا میری ماں نے میں نو حیدر کے سبحان اللہ میں جناب اپنے محمد دی دعا کھا میں اپنے محمد دی بشارت کھا میرے نبی نے فرمایا کہ اللہ قلعہ نام نو خیبر نو فتح کر دے گا انشاءاللہ تیرے مجاہدین فی فلسطین کبو آمین اللہم انصر المجاہدین فی فلسطین یا اللہ فلسطین دیا نوجوان بچیاں دی عزتہ دی حفاظت فرما یا اللہ درندے تو لائق یا اللہ بدر اندر اگر تو جناب 5000 3000 صحابہ دا نزول کر سکنا گئے یا اللہ گھڑ بھی تیرے سامنے التجا کر دے گا اللہ آج بھی تیرے فرشتیاں دی یا اللہ آج بھی جبریل دی قیادت اندر نہیں میکائیل دی قیادت اندر نہیں یا اللہ تو مرضیہ والا گئے یا اللہ ابرا دے بیمان دے لشکر نو نکیا چڑیا کو لو یا اللہ تباہ و برباد کرا سک رہے تھے یا اللہ کو اتھے بھی ابابیلہ دی فوج بھیج دے یا اللہ تے فرشتیاں دا نزول فرما دے اللہ سسکیاں تے ڈسکیاں بہنا دیا نکے معصوم بچیاں دے جنہ دیا کدے آوازہ ماں نے میں نہیں سے سنیا یا اللہ ان ماما نو صبر دے دے یا اللہ ان ماما دے آلتے رحم فرما فلسطین دے مجاہدین دے فلسطین دے مسلمانہ دی یا اللہ حفاظت فرما 17 تاریخ نو انشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث دے تحت انشاءاللہ ریلی ہوئے گی سارے دوستوں دے اندر تشریف لے جائیو اللہ پاک فلسطین دیا سسکیاں تے ڈسکیاں بھرانا لیا ماما نکے بچے ذبح ہو رہے کسے دا سر نظر نہیں آندہ کسے دے بازو نظر نہیں آندے اللہ ان ماما دے حالتے رحم فرما اللہ سانو توفیق دے اللہ سانو بھی شہادت دی موت نصیب فرما وآخر دعوانا ان الحمدللہ قاری صاحب خالد صاحب کے والد محترم کے لیے مغفرت کے دعا فرمائیں چاچا جی ریاض صاحب کی صحت کے لیے دعا فرمائیں شیخ تنویر صاحب کی عالیہ محترمہ کی ان کی شیخ تنویر صاحب کی عالیہ محترمہ کی صحت کے لیے دعا فرمائیں شیخ تنویر صاحب کے والدین کی مغفرت کے لیے دعا فرمائیں قاری خالد صاحب کی والدہ محترمہ کی صحت کی دعا فرمائے اللہ صحت عطا فرمائے محمد عرفان کے والد محترم چاچا محمد اسحاق صاحب کے لیے دعائے مغفرت فرمائیں محمد آصف صاحب کے والد محترم کی مغفرت کے لیے دعا فرمائیں ملک ماجد صاحب کے والدین کے لیے دعائے صحت فرمائیں محترم جناب ساری مسجد صدر محترم المقام عزت معاب محترم جناب ابو بکر شفیق صاحب ان کے والد بابا جی محمد شریف صاحب شیخ ابو بکر شفیق صاحب کے والد محترم شیخ حاجی محمد شریف صاحب بہت زیادہ دین دا کم کر گئے دعا کرو اللہ پاک ریاکاری کو لو بچا کے بزرگاں دی قبر نو جنت دا باغ بنا دے اللہ پاک محترم میرے بیٹا محمد ولید وہ عرض کر رہا سی کہ میری نانی محترمہ بہت زیادہ بیمار نے دعا کرو اللہ پاک انہوں دی والدہ محترمہ اور نانی محترمہ نو شفا عطا فرمائے محترم شیخ مصدق صاحب نے اللہ پاک صحت و تندرستی عطا فرمائے شیخ محمد زبیر صاحب انہاں دی والدہ محترمہ ساڈی اماں جان پچھلے دنوں فوت ہو گئیاں انہاں دی مغفرت واسطے دعا فرماؤ انہاں دے والد محترم دی بھی مغفرت واسطے دعا فرماؤ اللہ پاک سارے دے قبراں نو جنت دا باغ بنائے بے اولادا واسطے دعا کرنی ہے تے حبیب الرحمان واسطے نا قرضے دعا کرنے مقروض نے اللہ تعالیٰ قرضہ اتارا ساڑھے بھائی حبیب الرحمان صاحب مقروض نے انہاں واسطے دعا کرو اللہ پاک قرضہ اتاران دے انتظام کرو بیٹیاں دی دعا کرا لیندے نے حقیقہ کھواندے میں کوئی نہیں اللہ پاک ساڑھے محترم بھائی شیخ محمد احمد صاحب نو دعا کرو اللہ پاک آئندہ سال نیک پتر عطا کرے یا اللہ تیرے خزانے اندر کیڑی کمی آئندہ سال یا اللہ سانو حقیقہ کھو شیخ صاحب کھوان گے انشاءاللہ اللہ کرے اللہ انہوں نیک پتر عطا کر یا اللہ جے تیرے خزانے چ نہیں لکھے آتے موڑ بھی ساری سفارش ہے یا اللہ تینوں کیڑا کسی نے پوچھ لینا ہے یا اللہ دے دے اپنی رحمت نال
شیخ ویس صاحب احمد صاحب دی والدہ محترمہ بیمار نے انہاں دی صحت واسطے دعا فرما الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول الکریم واصحابہ اجمعین۔ ایک مین دعا تے رہ گئی ساڈے بڑے ہی پیارے بھائی محترم جناب میاں محبوب عالم صاحب میاں سٹی سینٹر فیصل آباد۔ اج دا سارا پروگرام انہاں دا تھانوں انشاءاللہ نیٹ تے ملے گا۔ اللہ پاک انہاں دی دینی محنتاں دن رات دے سفر اللہ کو دعا کرو اللہ قبول فرمائے، اور اللہ ساڈے بھائی عبداللہ صاحب نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول الکریم واصحابہ اجمعین۔ ربنا حافظنا من مصائب الدنیا وفی الآخرہ ونفوض امورنا الی اللہ ان اللہ بصیر بالعباد۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ اپنی رضا رحمت نے سارے گناہ معاف فرما، اللہ سارے غلطیاں معاف فرما۔ یا اللہ گناہ گاراں اللہ درگزر فرما لے۔ یا اللہ جنہ کو اولاد نہیں یا اللہ اولاد عطا فرما۔ یا اللہ تینوں فرق کوئی نہیں پہ جانا، جس کیاں برن والیاں ماواں اللہ پریشان مال میرے نوجوان ویر اللہ رحمت نال اولاد عطا فرما۔ یا اللہ تو کسے چیز دا محتاج نہیں، یا اللہ بے اولاداں نو اولاد عطا فرما، بے روزگاراں نو روزگار عطا فرما، تنگ دستاں دی تنگ دستیاں دور فرما، بیماراں نو شفا عطا فرما۔ یا اللہ روحانی جسمانی ساریاں شفاواں عطا فرما۔ اللہ اس مسجد رو رہندی دنیا تک آباد اور شاد فرما۔ جتنے نام آئے دعاواں قبول فرما، جنہ دے نام نہیں آئے اللہ انہاں دے حق دے اندر جو جو ضروریات ضروری نہیں یا اللہ اللہ اپنی رحمت نال جائز دعاواں انہاں دیاں قبول فرما۔ کنیاں ساریاں ماواں بہناں دعا واسطے تشریف لے آئیاں یا اللہ انہاں دیاں دعاواں قبول فرما۔ یا اللہ اس مسجد رہندی دنیا تک آباد اور شاد فرما۔ محترم بھائی شیخ ابو بکر شفیق صاحب نو عزت عطا فرما، انہاں دے دینی کم نو اللہ اپنی بارگاہ اندر قبول فرما۔ حاجی محمد شریف صاحب دے درجے بلند فرما۔ یا اللہ محترم شیخ محمد زبیر صاحب، یا اللہ شیخ محمد عمران صاحب، یا اللہ انہیں سارے ویران دی اللہ والدہ محترمہ ساری امی پچھلے دنہ فوت ہو گئیاں، یا اللہ انہوں دی امی دے درجے بلند فرما، ابو دے درجے بلند فرما، جنہ دے نام نہیں لے سکے یا اللہ انہوں دے دعاواں قبول فرما۔ یا اللہ یا اللہ یا اللہ راضی کو رضا رحمت عطا فرما۔ اللہ سانو صحیح محب رسول بنا دے، پانچ وقت دا نمازی بنا دے، اپنا چہرہ محمد رسول اللہ بناون دی توفیق عطا فرما۔ وہ جا چہرہ بنا دے تیرے نبی نو پسند آ جائے، قیامت والے دن اپنے محبوب دی صفات کبریٰ نصیب فرما۔ یا اللہ اپنی رضا رحمت نال یا اللہ جڑے میرے ویرانے آج دیس پروگرام اندر فلیکساں بنوائیاں، اشتہار بنائے، کھانا بنایا، یا اللہ جس شکل دے اندر بھی تعاون فرمایا اللہ قبول فرما۔ یا اللہ جو دعا مانگ لیاں قبول فرما، جو نہیں مانگیاں ساڑے واسطے بہتر نے اللہ قبول فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ اللهم انصر المجاهدين في فلسطين، اللهم انصر المجاهدين في فلسطين، اللهم انصر المجاهدين في فلسطين۔ یا اللہ فلسطین دے اللہ کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما۔ یا اللہ اپنے نبی دے قبلہ اول دی یا اللہ حفاظت فرما۔ یا اللہ تو مکہ تے ابرا اللہ ظلم کرے، یا اللہ تو ابابیلہ بھیج دے وے، بدر اندر تے ابو جہل ظلم کرے تے تو فرشتے بھیج دے وے، ابراہیم علیہ السلام دے اللہ آگ نو گلزار بنا دے وے، موسیٰ علیہ السلام دے سمندر نو موٹر وے بنا دے وے۔ اے سوڑے عمال کا تقدہ والے ربا اپنی رحمت
نال فلسطین دیا بچیاں سسکیاں تے عزت والیاں بچیاں عزت والیاں ماں بہناں دے پردے تے گھنڈاں دی اللہ سلامتی فرما یا اللہ اپنی غیبی مدد فرما اللہ تے آون والے کافر نو تباہ و برباد فرما دے اللہ کشمیر دے اندر پوری دنیا تے جتے جتے مظلوم مسلمان نے حفاظت فرما یا اللہ اپنے نبی دے قبلے پہلے قبلے دی حفاظت فرما اللہ لوط ابراہیم علیہ السلام دی ہجرت گاہ دی حفاظت فرما اللہ تیرے نبی سلیمان علیہ السلام نے بنایا ہوا بیت المقدس یا اللہ دی حفاظت فرما اور تو دے روانہ لے لوگا دی حفاظت تے عزت تے جانا تے مالا دی حفاظت فرما یا اللہ تیرے کو پوچھنا لے کوئی نہیں یا اللہ نا کافر نو تباہ و برباد فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقه وعلى آله وصحبه اجمعین برحمتک یا ارحم الراحمین.